ایک دن مولا علی کوفے دی گلی چ جا رہے، ایک بندہ ملیا تے کہنے لگا علی سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے ہی جواب دے دینا، تو سوچدا ہی نہیں بھائی کسی نو سوال کریے تو انہوں تھوڑا سوچ کے جواب دینا پہلے۔ مولا علی سوچ کے جواب نہیں سن دے، جواب بھی کچھ ایویں دے ہوندے سن نا کہ ایک دن کوفے دی جامع مسجد وچ عصر دی نماز پڑھن جا رہے تے ایک قدم مبارک مسجد دے اندر تے اجے سیڑھیاں تے ایک یہودی کہنے لگا علی ایتھے رک تے میرے سوال دا جواب دے۔ آپ رک گئے، کہنے لگا او 10 کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے؟ یہودی دا خیال ہے سی جے علی نماز پڑھ کے جواب دے گا تے میں کہاں گا علی سوچ کے جواب دیندا تے جے علی اج جانور گنے گا تے نماز رہ جائے گی، تے نماز علی کدے چھڈی نہیں تے ملنگ کدے پڑھی نہیں۔ وہ کہندے نے کوٹ کوٹ پیتیاں تے رب نال گلاں کیتیاں تے منن والیاں دے بھی بارے بارے جائیے او بھی انج دے پیراں نوں منی جاندے نے۔ وہ کہندے نے ساڈے پیراں دا پکا ہی وضو ہے، ٹوٹتا ہی نہیں کیونکہ کدے کیتا ہی نہیں۔ نماز دا ویلا آ جائے تو کہندے نے ساڈے پیر انہاں مسیتاں چ نماز نہیں پڑھدے، او ہر نماز روحانی طور تے جا کے کعبے چ پڑھدے نے۔ کدے کدے پیر صاحب نو پوچھا کرو نا، پیر صاحب جتھے نماز پڑھدے اوتھے لنگر نہیں ملدا؟ نماز اتھوں پڑھدے ہو تے لنگر ایتھے کھائی جاندے ہو، جتھے جا کے نماز پڑھ سکتے ہو روحانی طور تے اتھے لنگر بھی کھا سکتے ہو۔ میری ملت دے نوجوانوں یاد رکھیو جدا حضور دے نہ رشتہ نہیں نا، جڑا نبی پاک دی ایک سنت ابھی تاریخ ہوئے کدے ولی نہیں ہو سکتا۔ علی پیدا بھی مسجد چوئے کعبے وچ، کعبہ بھی مسجد من المسجد الحرام الى المسجد الاقصی، تے شہید بھی مسجد چوئے، آئے بھی مسیتے تے گئے بھی مسیتوں۔ علی نے دسیا مینوں منن والا اوے جڑا مسجد تے آوے، علی دا تے رشتہ ہی مسجد نال ہے، جڑا مسجد وچ نہ آوے علی دا لگدا کی ہے۔ یہودی دے دل وچ خیال آیا جی علی جانور گنے گا تے نماز رہ جائے گی، نماز پڑھے گا تے جواب رہ جائے گا، میں اج علی نو پھسا لیا، او بھی علی سی۔ مولا علی بول کے فرماوا لگے سن جڑے جانوراں دے کن اندر ہوندے نے او انڈے دیندے نے، جنہاں دے کن باہر ہوندے نے او بچے دیندے نے، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا۔ مولا علی نماز پڑھ کے باہر آئے تے یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے، او علی نو گنتی چ پانا ہے، علی اونوں گنتی چ پا دیتا ہے۔ میں کتاباں چ پڑھیا کہ یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تے انہیں آکھیا کہ جنہیں جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے